حضرات میرے اللہ نے میرے نبی دا مقام بلند فرمایا. اجے میرے نبی اس دنیا دے آئے نہیں, تمام انبیاء دنیا چ آئے نہیں, اللہ نے آقا دا مقام, آقا دا شان پہلا ہی بلند واضح فرما دیتا. حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام پتہ ایتوں ہی چلدا, اللہ دے پاک پیغمبر آخری نبی میرے نبی دا مقام سننا دے آوے. 12 ربیع الاول دا دن ہے, 12 ربیع الاول آن والی ہے. 12 ربیع الاول دا مہینہ اپنی منزل دی طرف رواں دواں ہو چکیا. 12 ربیع الاول دا دن ہے, اللہ دے پاک پیغمبر اس دنیا تو وصال کر گئے. اللہ دے پاک نبی وفات پا جاندے نے, دنیا تو چلے جاندے نے, دنیا چھڑ جاندے نے. صحابہ پریشان نے, سارے صحابہ ہی غم زدہ نے, صحابہ نو کچھ نظر نہیں آ رہا, سارے صحابی پریشان نے. جناب صدیق اکبر پریشان, عمر فاروق پریشان, عثمان غنی پریشان, حیدر کرار پریشان, سارے صحابہ پریشان نے. آقا دنیا چھڑ جاندے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دنیا دا آخری دن 12 ربیع الاول, 12 ربیع الاول دا دن ہے. سارے صحابہ پریشان, مدینے والے پریشان, دنیا جہان دے لوگ پریشان نے. سارے صحابی کہہ رہے, کوئی کہندا ساڈے نبی اج دنیا تو چلے گئے, کوئی کہندا آقا وفات پا گئے, کوئی کہندا آقا وصال کر گئے, کوئی کہندا دنیا چھڈ گئے, ہن ساڈا کی بنے گا, اسی کی کران گے. سارے صحابی الگ الگ پریشان نے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا, سارے کوئی کہہ رہے آقا فوت ہو گئے, کوئی کہہ رہا آقا دنیا چھڈ کے چلے گئے. تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ میان جو تلوار کٹ لیندے نے تے کہہ دیندے نے, اج جن نے اے گل کیتی کہ آقا فوت ہو گئے, میں او دی گردن تن تو جدا کر دیواں گا. اینی پریشانی دا عالم ہے. صدیق اکبر اس وقت سارا چوں بزرگ صحابی نے جدوں وقت دی نزاکت ویکھی, کھڑے ہوئے تے خطبہ ارشاد فرمایا. خطبہ پڑھن دے بعد اللہ دے قرآن دی ایک آیت سورہ اعراف تے آل عمران دے اندر 4 سپارہ جاب صدیق اکبر پڑھتے نے, وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. جب صدیق اکبر نے اللہ دے قرآن دا اے مقام بڑھیا تے ترجمہ کیے دا, اللہ رب العالمین نے اعلان کر دیتا, وما محمد الا رسول, میرے نبی میرے محمد اللہ دے رسول نے. کس طرح دے رسول نے؟ قد خلت من قبلہ الرسل, اینا تو پہلا بھی بہت سارے رسول آئے, بہت سارے نبی آئے. سارے نبی آئے اپنا اپنا وقت گزار کے دنیا تو چلے گئے. پاپا ان ماتا, اگر میرے نبی دنیا تو چلے جان, آذرہ افائن ماتا دا مانا کر, پوری دنیا جہان دی ڈکشنری شان کے بیگ, افائن ماتا دا مانا موت آؤندا کہ نہیں آؤندا. اللہ فرماندے نے افائن ماتا, اگر وہ اپنی طبعی موت دنیا تو چلے جائیں, او قتل انقلبتم علی اعقابکم, یا انہوں شہید کر دیتا جائے, دنیا تو چلے جائیں, علی اعقابکم. تے کیا پھر تسی اپنی ایڑیاں دے واپس پھر جاؤ گے؟ کیا واپس اپنے پچھلے دوسرے مذاہب چلے جاؤ گے؟ وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ, تے جیڑا بندہ واپس مڑ بھی جائے, واپس چلا بھی جائے, فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. واپس جائے گا, اپنا ہی نقصان کرے گا, کسی دین دا نقصان کر سکتا نہیں, اللہ دا نقصان کر سکتا نہیں. صدیق اکبر دی زبان مقدس دے وچوں اے آیت سنی تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, انج محسوس ہویا جی میں اے آیت ہونے ہی نازل ہوئی. حالانکہ آقا علیہ السلام دنیا چھٹ گئے, قرآن مکمل ہو چکیا, دین مکمل ہو چکیا. کئی بار اس آیت نو پڑھیا ہوئے گا, ہزاراں بار اس آیت
مطالعہ کیتا ہوئے گا، تلاوت کیتی ہوئے گی، لیکن جناب فاروق اعظم فرماندے نے انج محسوس ہویا جی میں اے آیت ہونے ہی نازل ہوئی۔ اس آیت کے اندر بھی اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام بیان فرمایا۔ آج ختم نبوت دے بارے اللہ دے قرآن دا ایک اور مقام سن لے۔ ذوالحجہ دی 9 تاریخ ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر حجۃ الوداع دا موقع حج دا خطبہ ارشاد فرما رہے، اپنی زندگی دا آخری حج ہے، اپنی زندگی دا آخری حج دے آخری خطبہ ارشاد فرما رہے۔ اللہ دے پاک پیغمبر نے اعلان فرمایا، اے میرے صحابہ آؤ اج میرے کولوں حج دے ارکان سکھ لو، آؤ میرے کولوں جو پوچھنا چاہندے ہو پوچھ لو۔ اللہ دے قرآن اللہ رب العالمین نے آسمانہ تو جبریل نو بلایا، جبریل عرض کردے نے لبیک یا رب جلیل کی حکم نے۔ اللہ فرماندے نے اے جبریل قرآن دا آخری مقام لے کے چلا جا، بہت ساری دنیا کٹھی ہے، میرے پاک پیغمبر دا بڑا جم صحابی سامنے کھڑا ہے، تقریباً 1.25 لاکھ صحابہ اکرام دا جم کھڑا ہے۔ اللہ رب العالمین نے قرآن دا مقام نازل فرمایا تے نال مطلب کی ہے دا کہ سارے صحابہ سن لین، کوئی اے نہ آکھے میں اس ٹائم اوتھے نہیں سا، کوئی اے نہ آکھے جیو پہلیاں نے سنیا سی اساں نہیں سی سنیا۔ اللہ فرماندے نے قرآن لے جا، قرآن لے جا۔ آقا فرماندے نے اے میرے صحابہ اللہ نے قرآن دا ایک مقام نازل فرمایا، وہ تسی بھی سن لو۔ اللہ دا قرآن آیا وہ تسی سن لو۔ تے قرآن کی ہے الیوم اکملت لکم دینکم، اللہ دا قرآن الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو انہاں دنیا جہان دے رہن والے لوگانوں کہ آدم علیہ السلام آئے، اللہ دا دین لے کے آئے، دین چالو رہا، آدم چلے گئے، نوح علیہ السلام آئے، اللہ دا دین لے کے آئے، آدم نوح علیہ السلام چلے گئے، دین چلدا رہا۔ جب ابراہیم آئے، جب اسماعیل آئے، جب اسحاق آئے، یعقوب آئے، ادریس آئے، داؤد علیہ السلام آئے، جب سلیمان علیہ السلام آئے، موسیٰ علیہ السلام آئے، حتیٰ کہ عیسیٰ علیہ السلام آئے، سارے آئے، دنیا تو چلے گئے، اللہ دا دین بدستور چلدا رہا، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام آئے، اس کائنات دے اندر اللہ نے قرآن دا ایک مقام ارشاد فرمایا، اقرأ بسم ربک الذی خلق، سونیا اعلان کر دیو کہ پڑھو اللہ دا نام لے گے۔ ایک ٹائم ایسا آیا اللہ دے قرآن دا پہلا مقام نازل ہویا، 23 سال دا عرصہ گزریا، اللہ فرماندے نے سونیا ہن وی اعلان کر دیو الیوم اکملت لکم دینکم، کہ آج قرآن مکمل ہو گیا، دین مکمل ہو گیا، شریعت مکمل ہو گئی۔ تو جدو شریعت مکمل ہو جائے ادو نبیاں دی لوڑ رہندی، ادو نبیاں دی لوڑ نہیں رہندی، ادو شریعت اللہ نے مکمل کر دیتی۔ تے اللہ نے قرآن دے وچ ایک اور مقام دے فرمایا، اجے بھی اگر سمجھ نہیں آئی ختم نبوت دی، آقا علیہ السلام دے بارے عقیدہ ختم نبوت رکھنے والے مسلمانوں اگر اجے بھی یقین نہیں آیا، آؤ ذرا اللہ دے قرآن دا اگلا مقام سن لو۔ سورہ احزاب آئی، اللہ پر فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اللہ دا قرآن آیا، اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں مرداں جو کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے، تے اللہ دے رسول ہی نہیں آخری نبی نے، آخر الزمان پیغمبر نے، اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام بیان کر دیتا۔ تین آقا علیہ السلام کو پوچھا گیا کہ سوریا تسی آخری نبی ہو، اللہ دے آخری رسول بن کے آئے، تے تانوں کدوں پتہ چلیا کہ تسی اللہ دے آخری نبی ہو؟
اللہ نے کدوں تو آخری نبی منتخب فرمایا؟ اللہ دا قرآن کہندا ہے ساڈے نبی آخری نبی نے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے بعد قیامت آ سکدی ہے، سچا نبی آ سکدا، بولو تو صحیح طرح، سچا نبی آ نہیں سکتا اللہ دے پاک پیغمبر دے دور دے اندر۔ ایک چھوٹی جی بات کر کے بات نو ختم کرنا چاہنا، اللہ دے پاک پیغمبر دی حیات دے اندر ایک مسیلمہ کذاب نام دا بندہ جنہیں نبوت دا اعلان کر دیتا ہے، اے مسیلمہ کذاب اپنے آپ نو آخری نبی کہلا رہا ہے، اپنے آپ نو نبی کہلاندا پیا۔ اللہ رب العالمین نے ایسے ایسے جھوٹے پیدا کر دیتے جنہاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہوندیاں میں نبوت دا اعلان کر دیتا۔ اے مسیلمہ کذاب ہے، اللہ دے پاک پیغمبر نو پتہ چلیا مسیلمہ کذاب نے جھوٹا نبوت دا دعویٰ کر دیتا۔ اللہ دے نبی دا ایک ساتھی ہے حضرت حبیب بن زید، اے او دے قبضے دے اندر آ گیا، آ کے پوچھتا دس میں آخری نبی ہاں کہ نہیں، مینوں آخری نبی مان لے، مینوں اللہ دا رسول من لے۔ جب حبیب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تو اللہ دا نبی نہیں، میں تے محمد نو اللہ دا نبی ماننا، محمد نو اللہ دا رسول ماننا، محمد دے علاوہ کوئی آخری نبی ہو نہیں سکتا، محمد اللہ دے نبی نے، تیری میں گل کدے سنی کوئی نہیں، تیرے بعد دا کدے قصہ نہیں آیا۔ مسیلمہ کذاب نے ظلم شروع کر دیتا، اس حبیب رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں نو تلوار دے نال کٹنا شروع کر دیتا، ایک انگلی کٹی، انگلی زمین تے ڈگ پیندی ہے۔ اے اللہ دے پاک پیغمبر دا ساتھی، ختم نبوت دا پہرا دین والا، عقیدہ ختم نبوت تے جان قربان کرنے والا، آج پوری دنیا دے اے بات یاد رکھ لو، پوری دنیا دا اے بات کفر، اے بات سن لے، بابی ہون، سنی ہون، شیعہ ہون، دیوبندی ہون، مسلمانہ دے اندر خواہ کتنے ہی فرقے کیوں نہ ہون، بے نمازی ہووے، بے روز ہووے، اللہ نو مننے یا نہ مننے، جدوں عقیدہ ختم نبوت دی بات آئے گی ادو ہر بندہ، ہر مسلمان اپنی جان قربان کرنے واسطے تیار ملے گا۔ حضرات اے اوہی مسیلمہ کذاب جن نے نبوت دا جھوٹا دعویٰ کیتا ہے، حضرت حبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندا ہے اللہ دے نبی دا کلمہ چڑھ دے، میرا پڑھ لے، مینوں آخری نبی من لے، مینوں رسول من لے۔ حبیب کہندے نے میں قرآن پڑھیا ہے، قرآن تیرا تذکرہ کوئی نہیں، آقا دا فرمان سنیا ہے، آقا دے فرمان اندر تیرا تذکرہ کوئی نہیں، مینوں تیری گل دی سمجھ نہیں آ رہی، میں تے سنیا ہی نہیں۔ ایک انگلی کٹ دیندا ہے، کہندا چھڑ دے اللہ دے نبی دی نبوت مینوں من لے۔ حبیب ایہی بات کہہ رہے اللہ دے نبی محمد آخری نبی نے دوسری انگلی کٹ دیتی، تیسری انگلی کٹ دیتی، ہتھاں دیاں 10 انگلیاں کٹ دیندا ہے، زمین تے ڈگ پیندیاں نے، انگلیاں تڑپ رہیاں نے، انگلیاں کمب رہیاں نے، ہتھاں جو خون جاری ہے۔ اے وہی بات کہہ رہا ہے کہ اللہ دے نبی دا کلمہ چڑھ دے، میری بات من لے۔ وہ میری دیاں پیراں دیاں انگلیاں کٹنیاں شروع کر دیتیاں۔ تفسیران دے اندر لکھیا کہ اللہ دے پاک پیغمبر دا ساتھی مسیلمہ کذاب دی عدالت دے اندر سارا جسم کٹدا جا رہا ہے، انگلی کلی کلی کر کے کٹ دیتی گئی ہے، ایتھوں دا کہ ادھا جسم کٹ کے اگے ڈھیری لگا دیتی گئی۔ تے اے ہوئی بات کہہ رہا ہے اے حبیب اللہ دے نبی دا کلمہ چڑھ دے۔ او لوگوں جڑے عقیدہ ختم نبوت دا پہرا دین والے ہو، آؤ ذرا عقیدہ ختم نبوت ویکھنا میرے پاک پیغمبر دے صحابہ کو لوے کو، آقا دا اے یار سارا جسم کٹیا جا رہا ہے۔ حدیثاں دے اندر تفسیراں چے بعد کہ ادھا جسم اگے ٹیری لگی ہے، روح پرواز کر جاندی ہے، اللہ رب العالمین دیاں جنتاں دا مہمان بن جاندا ہے۔ ادھروں اللہ دے پاک پیغمبر نو پتہ چلیا میرے ساتھی حبیب نو قتل کر دیتا گیا، حبیب نو شہید کر دیتا گیا، حبیب نو عقیدہ ختم نبوت دی وجہ نال شہید کیتا گیا۔ اللہ دے پاک پیغمبر بڑے پریشان ہوئے، بڑے دکھی ہوئے۔ اللہ دے نبی نے مسیلمہ کذاب دے قتل دا اعلان کر دیتا۔ ادھر دی والدہ نو پتہ چلدا ہے تے بوڑھی جئی والدہ وہ کہندی ہے اللہ دے نبی جی مینوں پتہ چلیا میرا نبی تہاڈے عقیدہ ختم نبوت تو شہید کر دتا گیا، لیکن گھبرائیو نہ، پریشان نہ ہویا جے، میں پتر جمعی ایسے کم لئی سی کہ کدی ایک دن ایسا آوے میرا پتر میرے نبی تو قربان ہو جائے۔
ادھر ایک صحابی واسی بن حرب ایدا نام اے او صحابی ہے جنہیں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ دے اندر شہید کیتا، برے انداز دے نال شہید کیتا گیا۔ حضرت حمزہ نو شہید کرن والا بعد وچ مسلمان ہو جاندا ہے تے مسلمان ہویا آقا نے اعلان کیتا حضرت مسیلمہ کذاب دے قتل دا۔ آقا علیہ السلام دی زندگی دے اندر اے واقعہ نہیں بنیا، صدیق اکبر دی حکومت آئی، صدیق اکبر نے اعلان کیتا کہ کیڑا بندہ جڑا مسیلمہ کذاب دا سر لے کے آئے گا۔ جنگ واسطے سارے صحابہ چلے گئے۔ یہ وہی بات سی جدوں جناب صدیق اکبر نے ایک بار اعلان کیتا کہ سب چلے جاؤ عقیدہ ختم نبوت جان قربان کرنے واسطے، آقا دی حرمت تو کٹ مرن واسطے سارے ہی ٹر جاؤ، ایتھوں تک چلے جاؤ کہ صدیق کلا مدینے چ رہ جائے اور جنگل دا کوئی بھیڑی آئے صدیق نو کلے نو قتل کرے کھا جائے، لیکن کوئی اونی دیر تک واپس نہ آئے جنی دیر تک مسیلمہ کذاب دا سر لے کے نہ آئے۔ اے وہی واسی ابن حرب اعلان کردہ میں او دا سر لے کے آواں گا۔ پھر جنگ چھڑ دیئے تے جنگ دے اندر تفسیران سے لکھیا کہ واسی بن حرب اعلان کردہ جس طرح میں اپنے زمانہ جہلیت دے اندر زمانہ کفر دے اندر مسلمانہ دا سردار شہید کیتا ہی نا، اس طرح ہی میں چاہنا منو دسیا جائے کہ کفر دا کوئی سردار میں قتل کرنا چاہنا، اللہ دے پاک پیغمبر دا کوئی ایسا دشمن جیڑا اپنے آپ نو بہت بڑا کہندا ہے میں انہوں قتل کرنا چاہنا۔ پھر اے دی ڈیوٹی لگی، ایک گیا دے تفسیران چ لکھیا ایک تلوار انہیں ماری، ایک حبیب دی والدہ بڈھی نے ماری، انہاں دوہاں نے رل کے انہوں قتل کر دیتا۔ اے دنیا تو نشت و نابود ہو گیا، جہنم دا بالن بن گیا۔ حضرات عقیدہ ختم نبوت ایک ایسا عقیدہ ہے کہ جدے تے ہر مسلمان پیارا دوے تے پھر بھی اے عقیدہ قیامت تک چلے گا انشاءاللہ العزیز۔ اللہ کو دعا ہے اللہ من تو انو سب نو صحیح معنی دے اندر عقیدہ ختم نبوت یقین رکھن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ورحمۃ۔